میرے محبوب نے فرمایا ہے جڑا بندہ فجر تو بعد تے مغرب دی نماز تو بعد پڑھدا اللہم اجرنی من النار، فرمایا جڑا بندہ 3 دفعہ پڑھدا ہے اگر رات نو اس بندے نو موت آ گئی ہے تے اللہ پاک نو جہنم تو بچا کے جنت دے اندر داخلے دے دیں گے۔ کیوں یہ نکے نکے وظیفے کرن دا دل کردا ہے ہیں؟ شیری لایا جے من پکے دا منہ نہ بولیا جے۔ اوے نکے نکے وظیفے تے نہ دا درجہ دیکھ لو کتنے۔ فرمایا جڑا بندہ 3 واری پڑھدا اللہم اجرنی من النار، اس بندے دا عقیدہ صحیح ہے تے میرے محبوب نے فرمایا اللہ انہوں جنت عطا کر دے گا۔ اگر اس رات فوت ہو گیا